تیری بارگاہ ایز دی وچ مولا، تیری بارگاہ ایز دی وچ مولا، نال ادب دے عرض سنان لگا، نال ادب دے عرض سنان لگا، کیڑی گل تیرے تو میری دکھی ہوئی ہے، کیڑی گل تیرے تو میری دکھی ہوئی ہے، بار بار کی مینو آزمان لگے، میرے ایباں نو تو تے جان دئیے، میرے ایباں نو تو تے جان دئیے، کیڑے عیب میں تیتھوں چھپان لگا، صرف ایس نہیں گناہگار میں کٹھے کر مخلوق نو دسنائی، شرم سار میں ہوواں گا وچ محشر، شرم سار میں ہوواں گا وچ محشر، ویکھ لئی فرشتیاں ہسنا، ویکھ لئی فرشتیاں ہسنا، اب رب کی رحمت پہ یقین کیا ہے، کہتا ہے پرا جان دے کی حساب کرنا، پرا جان دے کی حساب کرنا، کیوں کہ می رحمت دا فیر جو وسنا ہے، کری حشر دے وچ نہ نشر مولا، کری حشر دے وچ نہ نشر مولا، کیڑا اصغر نے تیرے تو نسنا ہے، کیڑا اصغر نے تیرے تو نسنا ہے، یہ تو تھا اس کا سوال، اس کا سوال تھا، اب جواب سنیں گے تو رونگٹے کھڑے ہو جائیں گے، جسم کا ایک ایک لوں اللہ کے نام کی گواہی دے گا، رب کہے گا شاعرہ چلیا، رب کہے گا شاعرہ چلیا، وہ اکٹھا کیتا نہیں تانو میزان لئی، رب کہے گا شاعرہ چلیا، وہ اکٹھا کیتا نہیں تانو میزان لئی، نہ رکوع لئی، نہ سجود لئی، نہ صلاۃ زکات اذان لئی، رب کہے گا شاعرہ چلیا، اکٹھا کیتا نہیں تانو میزان لئی، نہ رکوع لئی، نہ سجود لئی، نہ صلاۃ زکات اذان لئی، اوئے استقبال کر میں تے صدیا اے تانو اپنے عربی مہمان، استقبال کر میں تے صدے آئے، استقبال کر میں تے صدے آئے، تانوں اپنے عربی میں